کہیا جاندا ہے۔ اپنی ذات دی پچھان، صوفی سارے ایہدے تے گل کردے نیں۔ تے میاں سلطان باہو رحمۃ اللہ علیہ لکھدے نیں، دل دریا سمندروں ڈونگھے، کون دلاں دیاں جانے ہو، وچے میڑھے، وچے جھیڑے، وچے ونج مہانے ہو۔ 14 طبق دلے دے اندر، تمبو وانگوں تانے ہو، جو دل دا محرم ہووے باہو، سوہجوں رب پچھانے ہو۔ کیوں نہ دل دے اندر ہی سب کچھ ہے، 14 طبق دل دے اندر۔ تے دل دی اگر اصلاح ہو گئی تے تسی رب نوں پا لیا۔ ایہہ خودی دا تصور ہے۔ دوسرے پاسے اوہ بے خودی دا وی تصور دیندے نیں کہ اپنی ذات دی نفی کنج کرنی۔ کہندے نیں، جاں تائیں خودی کریں خود نفسوں، تاں تائیں رب نہ پاویں۔ یعنی اپنے نفس نوں مٹانا اور خودی نوں مٹا کے ہی توں رب نوں پائیں گا۔ شرط فنا توں جانے ناہیں، تے نام فقیر رکھاویں ہو۔ نام فقیر تد سو ہوندا باہو، جد جیوندیاں مر جاویں ہو۔ یعنی اپنی ذات دی نفی کرے گا تے رب نوں پاویں گا۔ تے اس طرح ہی ایہہ تصور خودی تے بے خودی انہاں پیش کیتا۔ تے علم دی ترسیل جیہڑی سی، آپ دا علمی نظریہ کی ہے کہ علم نوں حاصل کرن دے حوالے نال آپ کی فرماندے نیں؟ آپ فرماندے نیں، عین علموں باجھ جو کرے فقیری، کافر مرے دیوانہ ہو۔ 100 ورھیاں دی کرے عبادت، رہے اللہ کولوں بیگانہ ہو۔ غفلت کولوں نہ کھلن پردے، دل جاہل بت خانہ ہو۔ میں قربان تنہاں توں باہو، ملیا جنہاں نوں یار یگانہ ہو۔ یعنی علم دے حوالے نال دسیا ہے کہ جیہڑا علموں باجھ فقر دی راہ دے وچ آئے گا، اوہ تباہ ہو جائے گا۔ اج دے اوہ ڈبے پیر جنہاں نے بکرے کھا کھا کے اپنے جثے پالے ہوئے نیں اور اپنے بزرگاں دیاں کمائیاں کھا رہے نیں۔ میراث میں آئی ہے انہیں مسند ارشاد، زاغوں کے تصرف میں، عقابوں کے نشیمن۔ اوہ جیہڑے لٹ مار کر رہے نیں، تے اکثر انہاں نال گل کرو، کئی دفعہ ملاقات ہوندی ہے لاہور یا ایتھے وی کئی دفعہ، تے اوہ آہندے نیں، جی علم دی کی لوڑ؟ اوہ کڈی جاہلانہ گل کردے ہو۔ علموں باجھ جو کرے فقیری، فقیر کہہ رہے، علموں باجھ جو کرے فقیری، کافر مرے دیوانہ۔ ایہہ جی ساڈیاں اتے لگیاں نیں۔ کی لگیاں نیں بھئی اتے؟ تہاڈیاں لگیاں نیں روٹیاں۔ اس روٹیاں دی تسی حفاظت کر رہے ہو ٹکا کے، اور کھا رہے ہو، لٹ مار مچائی ہوئی ہے۔